انہیں کاغذ منگوایا سونے دے پانی دے نال ایک بادشاہی تحریر لکھوائی. اس تحریر چنے لکھیا کملی والے آئے سونیا پتہ نہیں تساں کدوں آنا ہے میں تے تیریاں جیوڑے کان کر کے ٹر چلیاں ماں کملی والے میں تیرے واسطے شہر بھی آباد. حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ عمدۃ القاری شرح بخاری دے اندر 1000 سال پہلے میلاد دی داستان لکھی کہ ایک یمن دا بادشاہ جنہاں نام تبا اول ہن کو خیال آیا کہ میں دنیا فتح کرنی ہے تے پوری دنیا دا بادشاہ بننا ہے. انہیں سارے خزانے نال کیتے فوج نال کیتی حکیم نال کیتے سیانے بندے نال کیتے لشکر تیار کر کے فوج دا تے ٹور پیا دنیا فتح کرن. جڑے علاقے دے اندر ویندے کو تہس نہس کر دیندے ہن اون دی فوج بھی وددی جا رہی اون دے سیانے بندے بھی وددے جا رہے حکیم بھی وددے جا رہے علماء خطباء بھی وددے جا رہے. ہن دنیا فتح کریندیاں اتنا اون دا وڈا لشکر بن گیا جڑے علاقے دے اندر ویندے ہن اس علاقے دا بادشاہ اس علاقے دا گورنر اس علاقے دا سردار اون دے نال جنگ نہیں کریندا اپنا ملک آپ ہی حوالے کر دے. کیوں فوج اتنا وڈی تھی گئی ہوں کنے اپنا ملک آپ ہی حوالے کر دے. ٹوریا خانے کعبے دے اندر آ گیا. ہن دا غرور تے تکبر بھی ود گیا کہ میں اتنا وڈا بادشاہ بن گیا لوگ میرا استقبال کریں دن. مگر جڑے ویلے خانے کعبے مکے شریف دے اندر آیا نہ تے اوندا کیسے استقبال کیتا نہ اون دی کسے آؤ بھگت کیتی کہیں ہوں کنے پوچھیا ہی نہ تو کون نہیں. انہیں علماء کو بلایا آکھن لگا اے میرے تے لوگاں نے پوری دنیا دے لوگاں نے استقبال کیتے ہی نہ میں کنوں پوچھیا ہی نہیں یہ کیڑا شہر ہے. انہیں آکھے اتھاں گئے رب دا گھر بیت اللہ تے لوگ رب دے گھر دے ہمسائے نے لوگ آدھے نے ساکو کسے چودھری کسے سردار کسے بادشاہ دی لوڑ ہی کوئی نہیں. اساں رب دے گھر دے ہمسایاں یہ کریں دے نہیں تھا کہ رب دے گھر دا طواف تے رب دے گھر دے ہمسایاں ایک کسے کو پوچھ دے ہی نہیں. ان کو خیال آیا ماذا اللہ انہاں میرا استقبال نہیں کیتا ہوئے نہ میں کعبہ مٹائی نہ دیواں. انہیں جو ہی خیال کیتا ان دے سر دے اندر شدید درد اٹھیا. انہیں بڑے حکیم طبیب بلائے مگر ان کو آرام نہ آوے. آخر کار انہیں عظیم عالم وڈا جڑا اس دے لشکر دا عالم ہوں کو سڑیا آکھن لگا وجہ کہ میں کو آرام کیوں نہیں پیاندا. وہاں کے سچی دس کہ تین خانے کعبے دے بارے کوئی برا خیال تے نہیں آندا. وہاں کے آندے وہ آکھن لگا ظالمہ فوراً توبہ کر یہ تے او رب دا گھر ہے اتھاں تے رب ابابیلاں کنوں ہاتھی مروا رہے دے. بادشاہ کیا شاہے انہیں فوراً توبہ کیتی. توبہ کر کے آیا خانے کعبے دے اندر انہیں طواف کیتا. سب تو پہلا جنہیں غلاف چڑھایا خانے کعبے دے اندر او طبہ حمیری ہے. خانے کعبے دا غلاف چڑھا کے توبہ کر کے قافلہ ٹوریا 435 کلومیٹر دا سفر کیتا. ایک بار بیابانے کھلا جیاں میدان علماء نے آکے اتھاں ڈیرے لاگی دے. آکھن لگے بادشاہ گال سن ہون تک تو آنکھ دا رہ گی اساں تیرے نال ٹور دے رہ گی مگر ہون اساں اتھوں کوئی نہیں ونجنا تو جتھاں ویندی ون اوہاں کے وجہ کیا ہے. انہیں آکھیا اے جڑی جگہ ہے نا اے بڑی جگہ پاک دے بڑی پاکیزہ ہے. انہیں آکھیا وجہ کیا ہے. علماء کا لگے ناجدو فی کتبنا نبیان اسمہ محمد وقت علماء کا لگے اس مٹی جو سگو محمد عربی دی خوشبو پیوں دیئے. وقت علماء کا لگے انہا کتابیں چلے کے آئے اللہ دا نبی محمد آن والا ہے. تو حمیری نے پوچھیا محمد کون نے انہیں علماء نے دسے آئے او محمد مکہ جی پیدا ہو سے ہجرت کر کے سے زمین دے ہو سے اتنا شہر بن سے جنا نام مدینہ تو رسول ہے. آقا لگاؤ محمد کون نے انہیں علماء نے دسے اللہ دا آخری نبی ہے اللہ دا آخری محبوب ہے. آقا لگاؤ سونا کنڑے ہو سے آقا لگے تورات بھی لکھیا ہے انجیل بھی لکھیا ہے اللہ دا نبی محمد آن والا آقا لگا تورات بھی لکھیا ہے انجیل بھی لکھیا ہے اللہ دا نبی محمد آن والا ہے. اللہ نے قرآن مجید دے اندر فرمایا نا مکتوباً عندہم فی التورات والانجیل فرمایا یہی میرا یار ہے جنہ ذکر تساں تورات چی پڑھیا تے انجیل چی پڑھیا.
تو جتھا ویندی ون اساں تو کوئی نہیں وجنا او آکھن لگا جے تساں رب دے محبوب دا انتظار کرنا ہے تے میں بھی اس محمد دا انتظار کرنا ہے میں بھی تو کوئی نہیں ویندا آکھن لگا اتھیں کر خیمے لا گنو اتنی بڑی فوج دے خیمے لاگ گئے لو بھئی سب تو پہلی میلاد دی محفل سج گئی نبی پاک دی آمد تو 1000 سال پہلے ہاں آمد دا مقصد ہوندے کسے دے آمد دا انتظار کرنا تے انہوں نے بھی اتنے بڑے لشکر دا جڑا ہے نا انتظام آکیا بھئی اتھیں کے ڈیرے لا گنو اتھیں خیمے لا گنو میں بھی رب دے محبوب دا انتظار کرنا ہے گرامی قدر حضرات اعلی حضرت رحمت اللہ علیہ فرمیندن کہ ہکڑی اللہ دے نبی سلیمان علیہ السلام پیدل پہ ویندن اپنا فضا دے وچ آپ دا تخت ڈردا ویندے آپ نے حکم دیتا تخت زمین تے اتارو زمین تے اتریا تخت تے آپ پیدل ٹوٹ پے نالائن اپنی جتی تخت اتار کے پیدل ٹوٹ پے غلامہ نے عرض کی تھی لاجپال ساری کائنات دا تو بادشاہی ہوا کو حکم دے جن کو حکم دے ہوتا کو سیر کروا کے آوے آپ نے فرمایا چپ کرو اے او مٹی اتھا گر محمد مدینہ بن سے میں پیدل ٹور کے آمن والی امت کو محمد عربی دا ادب سکھا کے چلے آن توبہ ہماری نے حکم دیتا کہ اتنی ڈیرے لا گنو اتنی بڑی فوج دے ڈیرے لا گئے 1 سال گزریا 2 سال گزرے 3 سال گزریا توبہ آکھن لگا یار میں تا چلے ہم دنیا فتح کران تو ساں آکھے بھئی رب دے محبوب دا انتظار کرنا ہے 3 سال گزر گئے نے انتظار کریں دیا تے سونے نے کڈانا ہونا ہے انہیں آکھا بھئی کتابیں تے لکھی ہے ناجدو فی کتبنا نبیان اسمو محمد نبی آمن والا ہے پر ایک کسے کو نہیں پتا کڈانا ہونا ہے حالی ہوندے آمن تے تھوڑا جا وقت درکار ہے آکھن لگائیں میں کرو بلائی تھیں کر جڑا ہے نا میں تا دنیا فتح کرنی ہے ایویں کرو تو سہی تھی 400 مکان بناؤ لو بھئی مدینہ بنا لگائے جن دی بنیاد عشق رسول ہے مدینہ دی بنیاد توبہ ہمیری نے رکھی آکھیا کہ 400 مکان بناؤ 400 مکان بن گئے 400 عظیم علماء کٹھے کیتے انہیں دیاں شادیاں دا انتظام کیتا اپنے پیسے نال خزانے دے نال لونڈیاں خرید کے انہاں دی شادی کیتی شادی کر کے آکھن لگا محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے آون تو پہلے ادھر شہر آباد کرنا ہے شہر آباد کرنا ہے گرامی قدر حضرات انہیں شادی کر دیتی جڑے ویلے اودے لشکر دا جڑا عظیم عالم ہوں کو بلایا ایک ڈبل سٹوری مکان گھن گیا آکھن لگا اے مکان میرے محمد آئے اتھا تو وسنا ہے اتھا تو وسنا ہے انہیں کاغذ منگوایا سونے دے پانی دے نال ایک بادشاہی تحریر لکھوائی اس تحریر جنہیں لکھیا کملی والے آئے سوڑیاں پتہ نہیں تو سا قدوہ ہونا ہے میں تے تیریاں جیوڑے کان کر کے ٹور چلے آوان کملی والے میں تیرے واسطے شہر بھی آباد کر چلے آوان نالے میں تیرے واسطے ڈبل سٹوری مکان بھی بنوا چلے آوان کملی والے میں کچھ نہیں مانگتا ایک کوئی عرض کر چلے آوان جدوں کی آمد دیاڑاوے اپنے عاشقوں دی گنتی کریں وچ میری بھی کر لویں نالے رو رو کے آگ دے حدوں بوتے اے جدائی گزرے یار نہیں مکوے کھایا مولا میرا یار ملن دا اجے ویلا کیوں نہیں آیا عرض کریں دے مولا میرا یار ملن دا ویلا کیوں نہیں آیا گرامی قدر حضرات ہن مکان بن گئے 400 نالے انہیں کاغذ دے اسے سونے دی تحریر لکھوائی مہر ماری سونا پگلا کے تو سا میری گال تے توجہ نہیں کی تھی
موہر ماری انہیں سونا پگلا کے موہر سیاہی دی بھی ماری بن سکتی ہے مگر انہوں نے سونے دی موہر مار کے دسیا کہ محمد عربی دے نام تے جڑا خرچہ ہوئے فضول تے اسراف نہیں ہوندا اے محبت دا ثبوت ہوندا ہے ان کو پتہ ہے کہ میں دنیا تو چلا ونجنے پر ایک خط میرا جڑا نا میری گواہی دے سے انہیں سونے دی موہر مروائی سونے دی موہر مروا کے سونے دی موہر مروائی نالے انہیں اشعار لکھے ان کو پتہ میں چلا ونجنے مگر ایک خط میری گواہی دے سے انہیں اشعار لکھے انہاں اشعاراں دے وچوں علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ نے ایک شعر اپنی کتاب عمدۃ القاری شرح بخاری دے اندر لکھیا کہ شہدت علی احمد انہ رسول من اللہ بار نسامی آکھن لگا میں گواہی دینا حضرت احمد علیہ السلام دے اتے او اللہ دا رسول ہے او اللہ جڑا روحاں کو پیدا کرن والا ہے آج 15ویں صدی دا ملا دے نبی پاک کو 40 سال دے بعد پتہ چلیا میں نبی ہاں آدن 40 سال او جھلیا تو نبی دی گال کریں دی آپ دی آمد تو 1000 سال پہلے بادشاہ گواہی پہ دینے آدھے میں گواہی دینا ہاں میں گواہی دینا شہدت علی احمد انہ رسول من اللہ بار نسامی کہ اے محمد علیہ السلام اللہ دے رسول ہے او اللہ جڑا روحیں کو پیدا کرن والا ہے اتنا دے آپ دی آمد رسول دے 1000 سال پہلے غلام پہ گواہی دے دیں گرامی قدر حضرات طبہ حمیری نے او خط بہت بڑے عالم کو دیتا خط عالم کو دے کے آکھن لگا گال سن میں تا ہن کرنی ہے دنیا فتح ایک خط میری امانت ہے اچھا دے بولو سبحان اللہ امانت سنبھالتے رکھی دیئے نا سے ایک خط میری امانت ہے ایک خط میری امانت ہے ان کو سنبھال کے رکھی جے تیرے ہوندیا محمد آونجن تے اے سونے کو خط دیویں نالے آکھی سونے اے تیرا مکان ہے نال تھی استاد بہانے نالے آکھی سونے اے تیرا مکان ہے گرامی قدر حضرات نالے آکھی اے جے تیرے ہوندیا محمد عربی صلی اللہ علیہ وسلم آونجن خط دے کے عرض کری سونیا اے تیرا مکان ہے تے توڑا غلام خط دے کے گئے جے تیرے ہوندیا نام ہیں اپنے پتر کو نصیحت کر ونجی جے تیرے پتر دے ہوندیا نام ہیں اپنے پوترے کو نصیحت کر ونجی جے اون دے پوترے دے ہوندیا نام ہیں پر پوترے کو نصیحت کیتی ونجے ایویں خط نسل در نسل نسل در نسل نسل در نسل چل دے رہے بس محمد عربی صلی اللہ علیہ وسلم آمین نا تے خط دے کے آگی سونیا ایک خط بھی رکھو غلام دا تے مکانی تو آڑے نبی پاک دی آمد تو 1000 سال پہلے 1500 سال ہون گزر گئے 1000 پہلے گزر گئے 2500 سال پہلے مکانے دا تصور کہنا ہوندا جھوپڑیاں دا تصور ہوندا ہاں صحیح اچھا اساں ڈھیر پرے نہ ونجو تے آج تو کوئی 400-500 سال یا 200 سال پہلے پہ ونجو تے بھلا بھی جھوپڑیاں نہیں میں نا استاد جی یہ تو خیر میں ڈھیر پرانی گال ہے نا صحیح آنکھا لگا اے سونے کو آکھی اے تیرا مکان ہے ہون طبہ ہماری خط دے کے چلا گیا ویلا گزردہ رہ گیا 1000 سال گزر گیا نبی پاک علیہ السلام مکہ دے اندر پیدا ہوئے حضور نے 53 سال مکہ دے اندر گزارے 53 سال گزار کے ہجرت کر کے صحیح مدینے اچھا آج کچھ لوگ آدھیں جی مکہ افضل ہے اتھا نبی پاک نے 53 سال گزارے نے مدینے 10 سال گزارے نے پر عاشق دے نہیں میں جھلیا مکہ دے حضور نے 53 سال گزارے نے مدینے تے سرکار قیامت تک پہ واسدے نے ہاں مکہ دے مدینے تے حضور قیامت تک پہ واسدے نے تے تھیں عاشق بول کے آدھے عشق جنا دے اے بھئی ہڈی رچیا اوتے ٹر دے اپنی ٹورے غیرہ دی گلے او نہیں سنے دے کنونا دے ڈورے اچھا اے تے طبہ ہماری نے میرے نبی پاک دی آمد دا ذکر کیتا ہے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اچھا قرآن گواہ ہے میں قرآن جو ثبوت دے ساں آپ نہ ایک نہیں اپنے غلامہ دے وچ بیٹھن غلامہ دے اندر بیٹھن تے جی میں ہونا سا کٹھے تھے بیٹھوں تے آپ خطاب بیٹھے فرمیندن آپ خطاب بیٹھے فرمیندن تے اللہ دا قرآن دے با مبشرم بے رسولی یاتی من بعد اسمہ احمد
احمد آپ نے فرمایا میرے بعد احمد رسول آمنے میں اون دیاں شانہ بڑیاں نے